دے سلطان زورے وچائے قسم ربی علی شیر جلی حق دا ولی سنائی تیرے مقدرہ تو چلوے جا جس نبی واسطے رب نے کائنات بنائی ہے جس واسطے سورج بنایا گیا ہے جس واسطے چند بنایا گیا ہے جس واسطے کہا سراحات لے کے لاکھ رحم دیا بلندیاں تا ہر چیز رب نے بنائی ہے او نبیوں کا سلطان تیرے ویڑے وچ آئے نے او کملی والے تیرے ویڑے وچ آئے نے فاطمہ بنت اسد ویرو اکھاں وچوں آنسو چھم چھم روندیاں پیاں نے میرے قریب بولے پھر کرو بولیا رحیم بولے رحمت بولی او سخی بولے سخاوت بولی کملی والے فرماتے ہیں اماں چاچا جان تسی کیوں پیاں روندیاں رب نے تانوں پتر بڑی سونا دتا ہے رب اتنے سونا پتر دے جنہیں رخسار بھی بڑے سونے ہوئے جنہیں چہرہ بھی بڑا سونا ہوئے جنہیں ہاتھ بھی بڑے سونے ہوئے جنہیں سر بھی بڑا سونا ہوئے اس مان فکر کرنا چاہیے کہ رب نے کتنا سونا پتر عطا کیتا ہے چاچی جان تسی کیوں پیا رو دیا چاچی دی اور کھا نکل گئی اندیاں پتر محمد جدو دنیا تو گیا لوگوں میرے نبی بنے روئے اپنی والدہ محترمہ تو بعد جدو چاچی دنیا تو گئی ہے بڑا روئے حضرت فاطمہ بنت اسد کی قبر نبیوں کے سلطان آپ کری اے او چاچی ہے جی اپنے پترانوں پہلے کھانا نہیں سی دی پہلے محمد رسول اللہ نو دینیا سن جدو قبر مبارک میرے نبی نے اپنے نال کری ہے ہیرو پھر قبر دے اندر لیٹ گئے اکھاں وچوں آنسو چھم چھم برس گئے پھر حضرت فاطمہ بنت اسد نو اپنا جبہ پوایا اکھا قبرے خیال کری نی میری اماں پیوں دیا خیال کری میری اماں پیوں دیا میری چاچی جان کا خیال کری فاطمہ بنت اسد جدو روندیاں پیاں نے سونے کملی والے فرماتے نے چاچی دسو کیوں پیاں روندیاں پتر محمد رب ٹیسٹ پیاں رب نے بڑا سونا پتر عطا کیتا ہے بڑی سونا پتر ہے چاچی جان پھر کیوں روندیاں اپنی دیکھیوں پتر بڑا سونا ہے پھر چم چم کیوں روندیاں عرض کرنی ہے پتر محمد روندی اس تو پیا پتر بڑا سونا پرنج لگتا ہے جنہیں اکھا کوئی نہیں نظر نہیں ہوگا اکھا کبر ضائع ہو گیا ہے قسم رب دی ویرو علی سونے سے مقدرہ تو صدقے جائیے انج کر کے نبیوں دے سلطان نے ہاتھ کیتے نے اے او ید اللہ والے آدمی جنہ دیا رب قسم چاہتا ہے اپنے سینے نال نبیوں دے سلطان لایا اے او سینہ جدہ وچ کوئی جدہ قرآن دے جدہ ذکر ہے او سینہ جدہ رب قسم چاہتا ہے نبیوں دے سلطان نے سونے امینو انج کر کے سینے نال لایا ادھر مسکرا کے فرما دے میری چاچی کہ میں محمد دیا نظر نال دیکھو جویں علی دیا اکھاں نے کائنات اندر کسے بھی تکبیر نعرہ رسالت یا رسول اللہ حیدری تحقیق اہل نظر کیا اہل نظر کیا علی علی اہل نظر کیا
अली ऐले नजर दिया का तारा अली अली टूटे दिलों का सहारा अली अली जब नबियां दे सुल्तान को कभी इको घटाया ना तो नेट खोल के बेस नाल खोले मोय ने पूरा लोरा आवे तो मैं एक और चंगी तकरीर करा का सुभान अल्लाह बेस खोली सोना चल रहा था लेकिन बेस को सोने कमली वाले ने इंज करके गोदी दे विच अली नु लिया तवज्जो मेरा चाचा जी बैठ जाओ जरा ये इंज करके सोने अली नु लिया होएगा वाली तेरे मुकद्दर तो सदके जाऊंगा नबियां दे सुल्तान भाई हजरत अबू बकर सिद्दीक नु इज्जत मिली है तो मेरे करीम आका दी वजह से तवज्जो है मेरे तवज्जो हजरत अबू बकर सिद्दीक नु इज्जत मिली है तो मेरे करीम आका दी वजह से उमर नु इज्जत मिली है तो मेरे करीम आका दी वजह से हजरत उस्मान गनी नु इज्जत मिली तो मेरे करीम आका दी वजह से हजरत अली सोने नु इज्जत मिली तो मेरे करीम आका दी वजह से हजरत हसन हुसैन नु इज्जत मिली तो मेरे करीम आका दी वजह से ज़हरा पाक नु इज्जत मिली है तो करीम आका दी वजह से ऊंची का सुभान अल्लाह नबियां दे सुल्तान इंज कर लिया और अब मेरे सोने पता नहीं किवें सोना करके चुके अब तक सिरन सोना भैया सी बच्चे ने चुने मेरे सोने पता नहीं कितने प्यार ना चुके होगा मेरे सोने फरमाने चाची परेशान होने की लोड़े ये पुत्र मोहम्मद मैं ते त्रेजा डांगे बड़ी परेशान हां मेरे पुत्र दी अखां ही बड़ी आके चाची जान परेशान होने दी लोड़ नहीं जिवें अली दी अखां ने कायनात अंदर ही दी ते किसे दी है नहीं सुभान अल्लाह चाची जान देखो ना फिर अगली गल तेरे मेरे घर पुत्र होवे ना तेरे मेरे घर पुत्र होवे गुड़ती देने गुड़ दी ए बच्चे थले आवाज मार के चुप भी करो थोड़ा पीछे बंदा आवाज मारो थले बच्चे चुप असी गुड़ती देने गुड़ दी तवज्जो मेरे असी गुड़ती देने गुड़ दी कोई चाचा दे ले बाबा दे ले रिश्तेदारां चो चंगा बंदा ढूंढने बच्चे लो इतनी आता होंदे तो टुर जाण या बड़ी कोई छाल मारे ते बंदा शहद दी गुड़ती दे ले नबियां दे सुल्तान ने सोने लबी सोने अली दे लब खोले तवज्जो मेरे तवज्जो दोनों लब खोले लब खोल के अपनी ज़बान मुबारक विच रख देती है खुदा दी कसम नबियां दे सुल्तान ने गुड़ती हजरत अली नु जेडी दीती अपनी ज़बान मुबारक चुसा के देती है ये जेड़ा पंज तन दा जिक्र करदे हो ज़हरा पाक है ते मेरे सोने नबी ने गुड़ती इंज दीती हसन हुसैन है ते गुड़ती इंज देती लजपाल अली है ते मेरे नबी ने गुड़ती इंज देती ते वाह मैं अली सोना तेरे मुकद्दरां तो सदके जावां बगुड़ती नबियां दे सुल्तान ते जदों 40 दिन दे होए ना लजपाल अली 40 दिन दे होए ते नबियां दे सुल्तान अपना घर लेके टुर गए सुभान अल्लाह कोई नात का चंगी नात पढ़े तो पूछदे ने कित्थों सीखी है फलाना उस्ताद मौलवी चंगी तकरीर करदा है पर किंदा शिगिर बा फलाने दा शिगिर दा ते जिन्हां दे उस्ताद ही नबियां दा सुल्तान होवे सुभान अल्लाह भाई जिन्हां सीने ते नीरी मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम एक मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने गुलाम दे घर विच गए गुलाम दे घर विच गए ते सरकार से खाना खादा ते जेड़ा कंदूरा समझदे रुमाल रोटियां वाला ते मेरी सरकार ने करके अपने जिदुल्ला वाले हाथ लाए इस तो लाए मैं थोड़ा तक भी गल पड़ जाए हां और ये नहीं वे हाथ सरकार से मैल ते कदी होई ना ते सरकार ने करके जिदुल्ला वाले हाथ लाया ना ते बाद विच कुछ खाना सारा टब्बर उते खांदा ते मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम हो गए ना दावत उन्होंने कीती ते फिर वेख्या तो मलूटाई मैला ही उन्हां के सरकार धो लेना चाहिए आपने फरमाया धोण केड़ा औखा वेड़ दे विच तंदूरी दे विच अग भी बलदी उस मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम इंज करके हजरत जाबिर दा मेरा ख्याल है गल इंज करके जाके विच तंदूर दे सट दिता सटन तो बाद कदिया ना जे बाहर कढिया ते मैल सारी खत्म हो गई वो इंज जिवें फैक्ट्री जो होण निकलिया जिसे बिछाया ना के बाबा जी मेरे ध्यान करो बिछाया ना के उन्हें आख्या भाई मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दूसरे गुलामा पीर भाई ने पूछया बाकी खाना सी बाद विच खावांगे पहले आ दसो कि जेड़ा कंदूरा केड़ी फैक्ट्री चो आया है
کیڑی فیکٹری ہے آپ نے فرمایا کہ سرکار دے لیے او پیر بھائیو ہونی تے تساں کہتے سی اینو نواں کر کے لینا سرکار کیویں نواں کر کے آندا انہاں کہ کہندے میرے سونے کریم آقا دے ید اللہ والے ہاتھ لگے سن تے میں یہ جدوں تھوڑا جا ملوٹا ہوندا نا تے میں انج کر کے تندور وچ رکھنا تے بعد وچ انج کڈ لینا انج لگدا جویں ہن نویں کسے فیکٹری چوں بن کے آیا اگلی گل ہے اس قدورے نو نبیاں دے سلطان دے ہاتھ لگے سبحان اللہ تے اینو دنیا دی اگ جلا نہیں سکدی تے جے نہیں تے مولوی دے سر تے قرآن رکھی میری سرکار نے ایک روٹی بھی تھپی تے تندور دے وچ لائی آئی وہ ساریاں پک گیاں تو وہ ایویں آئی وہ پکی بھی لائی تے جس ابو بکر نو سونا سینے نہ لاوے جس عمر نو سینے نہ لاوے جس عثمان نو سینے نہ لاوے جس علی نو سینے نہ لاوے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام میرے سرکار علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے کریم آقا لے گئے اپنے گھر لے گئے آپ نے پھر اپنے سینے تے لٹایا علی دا جھولا بھی جلاتے رہے تے میری سرکار نے ایک دن پوچھا جس وقت سونا علی جوان ہویا نا میری سرکار نے فرمایا علی سونا میری گل تے سنو جی یا رسول اللہ حکم ہوے فرمایا علی ایک تے دسو بھئی بچپن دے اندر اپنی والدہ محترمہ نو تنگ کردے رہے ہو اونچی کو سبحان اللہ چھوٹے جیسے ہو تے اکھاں نہ کھول دے تے سونے علی بول کے آندے نے سونیا سونیا اس مالک دی بارگاہ وچ دعا کیتی جی علی جدوں دنیا تے آوے ہور کچھ نہیں منگدا اکھاں علی دیاں ہوویں اکھاں علی دیاں ہوویں اکھاں علی دیاں ہوویں چہرہ مصطفیٰ دا ہووے سنیا جدوں تہاڈی گودی دے وچ آیا واں جدوں تہاڈی گودی دے وچ آیا واں چہرہ بتوا دا سامنے تے اکھاں کھول لیا ہے یہ تے میرے کملی والے دے غلاموں لجپال علی جدوں دنیا تے آویں انج کر کے نظراں کھولن تے بتوا دے مکھڑے تے پیندیاں نے او علی جڑا جدی ایک نماز ادا نہیں اج علی علی کرنا ہے بلی علی نمازاں پڑھدے ہی نہیں ہے پتہ نہیں کیڑے علی دی گل کردے نے قسم رکھدی اس علی نے تے ایک نماز اثر دی قضا ہوئی سی نبیاں دے سلطان گودی دے اندر سن جدوں اکھاں دے وچ گرم گرم آنسو میرے سونے کملی والے دے چہرے تے پے نے میرے سونے نے اکھاں کھولیاں نے آکھیا سونیا کی گل اکھاں وچ آنسو کیوں نے لجپال علی عرض کردے نے سونیا تیرے عشق دی گل ہے تے تہاڈا سر مبارک میری گودی دے وچ ادھر سورج تھلے ٹر گیا ہے اج تکڑ علی دی نماز ادا قضا نہیں ہوئی کوئی دنیا دا مولوی یا ذاکر وکھائے کہ علی نماز قضا کر کے پڑھی ہوے اے سونے علی دی گل کردے ویرو پنگا پی کے علی دا نعرہ نہ ماریا کرو شرابہ پی کے علی دا نعرہ نہ ماریا کرو جدوں علی دا نعرہ پاک صاف ہو کے لگائے میرے کملی والے نے جدوں سورج وال ویکھیا ہے سورج وال ویکھ کے فرمایا علی سونا جی یا رسول اللہ اج قضا پڑھنی یا ادا پڑھنی قضا پڑھنی یا ادا پڑھنی ہاتھ بن کے عرض کیتی سونیا علی ساری ساری رات دی عبادت کردا ہے علی اوے جڑا رکعت دے وچ قدم رکھدا ہے تے دوسری پاسے سوار ہو کے قرآن مکمل کردا ہے سونیا علی اوے میرے ویرو دسنا چاہنا یمن دے وچ ایک بندہ آیا آ کے عرض کردا ہے کمبر تساں علی سونے نال بڑا وقت گزاریا ہے حضرت علی دی شہادت بعد کمبر دے کول ایک بندہ آیا کہ ہاتھ بند کے عرض کردا ہے آندا کمبر تساں سونے علی دی نوکری بڑی دتی ہے دن نوں وی نال رہے رات نوں وی نال رہو سارا سارا رات تساں کول رہندے ہو سونے علی دی کوئی عبادت بارے گل وس بلیا اسی
انج علی نو مننے پر سونے علی دیاں گلاں نو نہیں مندے اسی محبت دے بڑے دعوے کرنے پر سونے علی دی گل نو مندے نہیں قبر سانو ذرا دستے سی سونے علی عبادت کنے کردے سا قبر بول کے اندر ویرا یمن شہر وچوں آیا سونے علی دے بارے پوچھیا اکھاں وچوں قبر دیاں جو آنسو برس لگے اکھاں بس گئیاں تا مار کے رو گئے آندن کی دسا تینوں سونے علی دی عبادت دے بارے ایک رات دے بارے دسنا کے لیے سونا عبادت کنے کردا سی دسو عبادت کنے کردے سن آندن ایک دن عشاء دی نماز ادا کیتی ہے میں بھی پیچھے نماز پڑھ گیا ویرو علی نال محبت کر دے سچی محبت کر لو تہاڈا ایتھے بھی بیڑا پار معاشر دے میدان وچ بھی پار ہو جائے گا لیکن جڑا علی نال محبت کردا ہوے نماز نہ پڑھے تے سچا عاشق نہیں ہے جڑا علی نال پیار کردا ہوے جڑا قرآن دے قریب نہ جائے سچا عاشق نہیں ہے ویرو تنقید نہیں کرو اپنے ویراں نال پیار کر لو مسلمان دا دشمن نہیں ہوندا ایک دوجے نال پیار کردے نے قبر تو جدوں پوچھیا دس عبادت کِنی کردے سن فرماندے نے ویرا یمن چوں آیا میں تینوں دسنا سونے علی دے پیچھے نماز پڑھی ہے تے میرے دل وچ خیال آیا میں دیکھنا چاہنا وا سونا علی عبادت کیویں کردا ہے سونے علی دے کمرے وچ چھپ کے کونے وچ بیٹھ گیا کمر پہ دسدا ہے آخدے نے میں کونے دے وچ چھپ کے بیٹھ گیا سونے علی کمرے دے وچ داخل ہوئے نے انج کر کے بستر وچھایا ویرو اسی شام وقت سونے صبح دی نماز کبھی نہیں پڑھی اسا شام ویلے سونے صبح ماں تبکی مار کے سوندی میرے پتر دی نیند خراب لاوے اسی شام ویلے اٹھنے 12 بجے جا کے اٹھنے رات دے ستے علی دی عبادت دے بارے تینوں دسنا چاہنا ویرا کمرہ دے میں آ کے اندر کمرے وچ چھپ گیا سونے علی نے اج کر کے بستر بچھایا ہے اپنی قبر سیدھی کیتی ہے جدوں قبر سیدھی کیتی ہے چند لمحے اسے وضو دے نال سونے علی اٹھ گئے نے اج کر کے بستر نو تھپ کے آندے نے علی سون واسطے نہیں آیا رب نو مناون واسطے نعرے رسالت نعرے حیدری سیدی مرشدی نعرہ تکبیر سونے علی نے کر کے بستر بچھایا تے این کمر سیدھی کیتی کمر مار سیدھی کر کے چند لمحے سو کے نا لیٹ کے تھوڑا جا سیدھے اٹھ کے انج کر کے بیٹھ کے انج کر کے تھپکی ماری بستر نو بھائی بیلیا سی تیرے تے سون نہیں آئے اسی رب نو مناون واسطے تھوڑا تیری مرتبہ ہائے ہائے سبحان ویرے رسول دا تھوڑا تیری مرتبہ ویرے رسول دا تھوڑا تیری مرتبہ لحم کا لحمی جسم کا جسمی تھوڑا تیری مرتبہ ویرے رسول دا بابا حسنین راتے شور ہے بطول دا تھوڑا تیری مرتبہ ویرے رسول دا تھوڑا تیری مرتبہ ویرے رسول دا بابا حسنین راتے شور ہے بطول دا بابا حسنین راتے شور ہے بطول دا مرتبہ کٹان والے اب مر جان گے مرتبہ کٹان والے اب مر جان گے اج نہیں تے کل سارے علی علی کہن گے اج نہیں تے کل سارے
علی علی کہن گے کمر بول کے آندا میں کمرے وچ چھپ گیا وا آپ سرکار بستر تو اٹھے نے ویرو اس وضو دے نال عشاء دا وضو ہے حضرت علی سونے نے 2 رکعت نفل نماز جدوں نیت کیتی ہے مصلی تے کھڑے ہو گئے نے ویلی قرآن دی تلاوت کیتی ہے الحمد قرآن شروع کیتا ہے ویلیا توجہ کری نیریاں محفلاں کرا لینیاں تے عمل نہ کرنا انج گل نہیں ہے قسم رب دی ہاتھ بن کے ملک تبلیغ کردا ہے جے محفلاں کرانا تے سرکار دا سچا غلام بن جا کملی والے دا سچا غلام بن جا جدوں ذکر سننا تیریاں اکھاں وچڑیاں چاہیدیاں پھر جویں میرے کملی والے فرمایا انج کرنا چاہیے اپنے ماں باپ دا خیال کر دکھ نہ دیوی اے محفلاں کرانا تے اپنے پیراں دا حق نہ کھائی اے محفلاں کرانا تے اپنے ہمسائے نوں تکلیف نہ دیوی ادھروں کمر بول کے آندا ویرو میں کیویں نواں یمن والے بیلیا الحمد علی سونے نے قرآن شروع کیتا ہے جتے خوشی خوشی علی جنتیاں خوشخبریاں نے سونا علی مسکرا پوندا ہے جتے رب دے قرآن دے وچ دوزخ دا ذکر ہوندا ہے سونے علی چم چم روندے ہیں جتے عذاب والی کوئی ہے تاکہ یہ چم چم روندے کمر بول کے میرے ویرا پھر تینوں دسنا وا پہلا سپارہ بھی پہلی ہے پہلی رکعت کے اندر ختم ہویا دوسرا سپارہ بھی پھر ختم ہویا پہلی رکعت کے اندر تیسرا سپارہ بھی ختم ہویا چوتھا سپارہ بھی ختم ہویا 10واں سپارہ بھی ختم ہویا 15واں سپارہ بھی ختم ہویا 20واں سپارہ بھی ختم ہویا 21واں سپارہ بھی ختم ہویا جے پہلی رات اینو علی آندے جس بغیر وضو تو زندگی نہیں گزاری ہر وقت سرکار کا ذکر کر دیا گزر گئے آپ فرمانے نے کمر بول کے اندر یمن چوانا لیا سونے علی نے ایک آیت جدو سونے علی نے ایک رکعت اندر 27 پاریاں دی تلاوت کیتی ہے ایتھے جماعت ایک سورت یاسین شروع کریے بڑے بڑے مسلم بھج جاندے نے بڑے بڑے بابے کھوٹا پڑھ کے کھڑے ہو جاندے نے بابے آتے نے اوے مولوی صاحب خدا کا خوف کر بندیاں نوں مسیتوں بجا دیتے میں نوالی تیری عظمت تو صدقے جاواں ایک رکعت دے وچ 27 سپاریاں دی تلاوت کیتی ہے آندے نے رکعت پوری ہوئی ہے جدوں دوزخ دے وچ ذکر آندا ہے سونا علی چم چم روندا ہے جدوں جنت دی گل آندی ہے سونا علی چم چم انج مسکراندے پے نے چہرے تے مسکراہٹاں آندے نے دوسری رکعت جدوں کھڑے ہوئے نے اوے 28 سپارے دی تلاوت کیتی ہے پھر الٹیاں دی کر کے 2 رکعتاں دے اندر رب دا قرآن سونے علی نے پڑھیا ہے ادھروں اذان دی آواز آئی ہے پھر تہجد پڑھدے پے نے رب نوں مناندے پے نے اندر مالکا تیری رات مک گئی ہے علی اجے ہور عبادت کرنی سی رج کے عبادت نہیں کر سکے مالکا رب دی بار وچ کمر آندا ہے سونا علی دعا کردا مالکا مینوں رج کے عبادت کر لے دو فجر دی نماز گئے نے جماعت نال پڑھی ہے جدوں جماعت نال پڑھ کے آئے نے فجر دا اشراق بھی پڑھی ہے پڑھ کے تے واپس آئے نے گھر دے وچ 2 روٹیاں جدوں لئیاں نے اج کر کے چنگیر دے اندر رکھیاں نے ایک روٹی مینوں دیندے نے ایک آپ پکڑ لیندے نے کندھے تے کئی رکھ کے ٹر پے شمعون دے باغ ال ٹرے نے اگے ویکھیا تے 2 ویر پلڑدے نے اوے پونا دے نوجوانوں ہن میں تھوڑی جی تبلیغ کرن لگا ناراض نہ ہویا جے اے منبر سچیاں دا جھوٹیاں دا منبر نہیں ہے جڑا جھوٹ مار کے پیسے کمائے منبر دے قابل نہیں ہے اگے 2 ویر آپس دے وچ لڑدے پے نے ایک آندا جڑی پتھری زمین ہے میری ہے دوسرا آندا نہیں نہیں ڈبے تیرے نے آ پتھر دردی میری ہے لجپال علی کھڑے ہو گئے فرماندے نے نہ لڑو مینوں ابو تراب آندے نے تہاڈا فیصلہ میں کرنا اج کر کے مٹی پکڑی ہے اج دنیا تے کی بن گیا ویرو اے
نال لڑ پے اس دنیا دی دولت پیچھے رشتے ختم ہوندے جا رہے ہیں اس دنیا دی دولت پیچھے کئی سال ہو گئے ویر ویروں میں بلانا چھوڑ گئے چلو ویر تے ویراں نال لڑ پے خدا دا خوف کر تیری بیٹی چاچے دا راہ بھی ویندی کدو عید تے آ کے سر پہ ہاتھ رکھے گا کدو ہاتھ رکھے گا تیری بیوی کیس مرلا نہیں دیتا دے میڑے نہیں جانا اگر تیری ماں دا پتر بلیا کوٹھیاں لے کے بھول گیا ہے اور تینوں مال چوکھا مل گیا تیرا ہت ویر اور ریڑی لاتا ہے دی بیٹی دا رشتے قبول نہ کرتا گیا ایک کوٹھیاں لاؤ گیا دوجے نو پسند ہی نہیں کرتا گیا اور میرے نبی نے نہیں کر دیتا میرے نبی نے تیج اپنے غلاماں نو پائی پائی بنایا جدو پائی پائی بنایا ویرو تو لجپال علی آگا کلے کھڑے نے دوسرے غلام آپس دے اندر ہاتھ پا کے کھڑے نے سونے علی نے ویکھیا اکھاں وچوں آنسو آ گئے نبیاں دے سلطان فرماندے نے علی سونا کیوں روندے پئے ہو عرض کیتی سونیا اے سارے آپس وچ پئی پئی نے علی کلے کھڑے نے لجپال علی دی اکھاں وچوں آنسو نے نبیاں دے سلطان فرماندے نے انج کر کے بازو کھولے میں صدقے جاواں سونیا بازو کھول کے آکھیا علی ادھر آنا علی ادھر آنا انت یقین فی دنیا والآخرہ علی سونیا لوکاں دے ویر دنیا اندر ہون گے تو میرا دنیا اندر بھی ویر ہے معاشر دے میدان وچ بھی ویر انہیں کملی والے نے سینے نہ لایا کسی دا ویر ڈی پی ہو یا کسی دا ویر جج یا او کسی دا ویر تھانے دار ہو سی او کسی دا ویر وکیل ہو سی مان بندے کر دے خالی سونا تیری عظمت تو صدقے جاواں تیرا ویر نبی دا سلطان نبی دا سلطان او یار رشتے ختم نہ کرو میری یہ تبلیغ جے منت اپنی بیٹیاں دے حق بھی نہ کھاؤ یہ پردیس نہ ہوندیاں نے صدا بیڑے سے نہیں رانی